علی نبی دی گودچ میرے آقا نے فرمایا چاچی جی گڑتی دیتی کہ نہیں تے چاچی نے کوئی ایک جملہ بولیا فرما دیا سونیا تیرے باجو کون دے وے یہ چاچی نے کیوں آکھے یہ دے پیچھے ایک پھر کہانی جدو نبی کریم علیہ السلام دنیا تے آئے تے حضور یتیمی دی حالت چاہے نبی پاک دے والد گرامی دا سایہ کوئی نہیں 6 سال دی عمر ہوئی تے ماں چلی گئی 8 سال دی عمر ہوئی تے دادا جی چلے گئے نبی کریم دے چاچے تائے پھپیاں بیٹھ گئے کہ محمد نو کون پالے گا نہ باپ دا سایہ نہ ماں دا سایہ نہ دادے دا سایہ تے نہ اپنا ہی سایہ اکھے انہوں کون پالے سب تو پہلے جڑا کھڑا ہویا او سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار چاچا جی اٹھ کے کھلو گے فرمایا میں پالا گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے فرمایا نہیں میں پالا گا پھپھو صفیہ بول کے فرما دیا میرا سب تو لڑ لے میں پالا گا نبی کریم دی پھپھو حضرت عاتقہ اٹھ کے کھلو گے فرمان لگے نہیں منو دیو میں پالا گا ابو لہب کہنے لگا میرا بھی بتیجہ میں پالا گا حارث میرے نبی دتا یادان کہنے لگے منو دیو میں پالا گا یعنی الگر سارے دی تمنا ہے کہ سونا میرے گھر آوے میں پالا گا سونا ہی بڑا سی ان سارے نے تمنا ظاہر کی تھی میں پالا گا آخر فیصلہ کیتا جنہوں کملی والے پسند کرن او پالے گا ان چاچے تھائے پھپیا سارے رخ مصطفیٰ والے ویکھن لگ پہ میرے نبی 8 سال دی عمر تے بچپن رسول اٹھے ٹورے جا کے نا تے مولا علی دے ابو جان دی گوچ جا کے بیٹھ گیا ہن مولا علی دے ابو جی نبی پاک نو گھر لے آئے اے چاچی حضرت فاطمہ بنت اسد فرما دیا جدو حضور کھا رہے تھے میری اپنی بھی بڑی اولاد سی تے گھر چ غربت بھی سی تے سانو کھاون نو لقمہ نہیں ملدا اسی کھانا رکھنے سارے گھر دے افراد کھانے ہاں کسے نو 1 لقمہ کسے نو 2 لقمے کسے نو 3 لقمے ملدے نے پیٹ کسے دا نہیں بھردا پر جدو حضور آئے نا تے فرما دیا میں کھانا رکھ کے بیٹھی سارے بیٹھے تے حضور بھی بیٹھ گئے فرما دیا سارے پیٹ بھر کے اٹھ کے ٹر گئے تے میں ویکھیا تے روٹیاں بھی ہوویں تے بوٹیاں بھی ہوویں فرما دیا جدو کھانا کھا کے سارے اٹھے تے میں روٹیاں گنیاں تے میں نو سمجھ نہ آوے پہلے بوتیاں سن کے ہون بوتیاں نے او چاچی نے برکتاں ویکھیاں سن نبی دیاں چاچی نو او بھی زمانے یاد سن جدو مکے چ بارش نہیں ہوندی تے لوگ آ کے نا تے حضور دے چاچا جی دا دروازہ کھڑکا کے کہندے نے ابو طالب ذرا اپنے بھتیجے محمد نو کہے بارش دی دعا کر دے تے حضرت ابو طالب نبی پاک نو لے کے کعبہ شریف چاندے نے حضور دی کنڈ مبارک تو کپڑا اٹھا کے نا سرکار دی کنڈ مبارک کعبے نہ لگا کے کہندے نے کعبے والیا تینوں گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے تے چھم چھم بارش آ جاندی چاچی نے او بھی زمانے ویکھے سن چاچی نو پتہ سی نبی دیاں برکتاں دا چاچی نے آکھیا وے سونیا تیرے باجو گڑتی کون دے وے لو بھائی علی دی گڑتی سنو میرے نبی نے علی دے منہ وچ نہ زبان اپنی لعاب دہن مبارک اپنی زبان یوہا علی دے دہن مبارک چ رکھ دیتی ہن علی زبان مصطفیٰ دے چوسے لے رہے آئے علی دی گڑتی اچھا سادہ بچہ دنیا تے آوے نا بزرگ احباب تشریف فرماؤ پڑھے لکھے سیانے بندے بیٹھے ہو اسی یا تے انہوں شہد دی گڑتی دینے یا کھجور دی مٹھی پرانے زمانے چ گوڑ یا چینی پیس کے ماما منہ چ لگا دینیا سن گڑتی مٹھی دینی پر حیرت دی جائے مولا علی آئے تے زبان نبی تے گڑتی علی دے پتر آئے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما تے گڑتی چ نبی دی زبان دے چوسے عرض کی تھی یا اللہ آ لوگاں دے بچن مٹھیاں گڑتیاں تے آ جڑے نبی دے گھر دے بچے نے انہاں نو گڑتی مٹھی نہیں دینی انہاں نو نبی دی زبان دے چوسے آواز آوے کہ دنیا والے میں بھی جگ وچ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا میں بھی کچھ نہیں بنایا جڑی میں محمد دی زبان مٹھی بنا دیتی ہے ایڈی مٹھی ایڈی مٹھی ایڈی مٹھی زبان کہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آ فرما دینے ککھ سواد نو اے مصری اندر تے کھنڈاں وی چکھ ڈٹھیاں پر اینا سوریوں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں
ایڈی مٹھی زبان میرے نبی دی. میں سچی دس جنہ کورتی چ محمد دی زبان دے چوسے لے انہوں نے محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا پھر انہوں نے محمد تے جانا سی. ایک دن نبی پاک نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی. ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے کھجور دی گٹک کھائی تے چوسی اور چوس رہا منہ چ ڈال. کیا تربیت کی تھی ماما نے. امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک کوئی بچہ ایک دن نبی پاک تہجد دی نماز پڑھ رہے وہ بچے نے نبی پاک نے نماز پڑھ دے ویکھیا تے چھوٹا جا بچہ تے وہ بھی آ کے پیچھے کھلو گیا. نبی پاک نے ان پکڑ کے نہ برابر کیتا تے بچہ پھر پیچھے. حضور پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے. نماز مکمل کر کے نبی پاک فرماتے ہیں بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سا. بچے نے نکے نکے ہاتھ جوڑے تے کہہ لگا یا رسول اللہ میں تہاڈے برابر کیویں کھلواں. امی نے تے آکھیا کہ شب معراج تہاڈے برابر کو رب دا نبی بھی کھڑا نہیں سی ہویا. ایویں اڈیاں چوک کے لوکی کہندے نے میں نبی ورگا ہیں اور جنہ نہیں ویکھیا وہ کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بولدے ہی نہیں. جنہ نہیں ویکھیا کہندے ساڈے ورگا جنہ ویکھیا کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دے. میرے نبی نو سے بچے دی ادا پسند آئی. سید عالم نے ہاتھ چوکے تھے عرض کی تھی اللہم فقہہ فی الدین. عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما. اے بچہ اوہی بچہ جڑا بڑا ہو کے تے او بنیا. حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم قرآن مجید دا پہلا مفسر جنہوں ترجمان القرآن کے اندر مولا علی فرماندے نے جب قرآن دی تفسیر کردا ہے تے انج لگدا ہے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے. اے اوہی بچہ جڑا عمر چ تے چھوٹا ہے پر اودے کول حضرت عمر فاروق مسئلہ پوچھن آندے نے. اے اوہی بچہ جڑا نبی پاک دے چاچا حضرت عباس دا پتر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ہے. اے او عبداللہ بن عباس جڑا قرآن مجید دا پہلا مفسر ہے اس امت دا سب تو بڑا عالم ہے. حبر الامہ جدا لقب ترجمان القرآن جنوں کیا جاندا ہے. ابھی اعلیٰ والےو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی نبی دی زبان بجڑا چوسا ہی نبی دی زبان. تے علامہ زمان صاحب پھر 1 2 4 واری نہیں مولا علی فرماتے نے شام نو میں نبی پاک نہ لیٹ جاندہ سا تے سرکار شام ویلے اپنی زبان میرے منہ چ رکھ دیتا میں او علی جڑا ساری رات محمد دی زبان دے چوسے لیتا رہتا سی جڑا چوسا ہی نبی دی زبان.